دست دعا برائے حجت خدا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و اینن اتا تسکنہو ورزکاتان و تمتیعو فیہا طویلا. یا رب محمد الوال محمد و جل فرجال محمد یا مقلب القلوب واللبسار یا مدبر لیل و نہار. میرا پاک مالک صدقہ محمد والے محمد دی بانی مجلس دا پر خلوص احتمام اپنی پاک بارگاہ چ منظور تے قبول فرما. دعا ہے مالک اللہ حاضرین محفل دے جتنے سید سردار عزادار مظلوم کربلا جتنے قدم چل کے آئے نے مولا عبادت شمار فرمائے. نہایت واجب الاحترام بانی مجلس جناب رائے محب الحسن صاحب مولا عزت بخت رزق چ اضافہ فرما. مومنین دی تعداد کافی ہے آمین دی آواز گھٹے. بادشاہ برمین نے جڑا بندہ ایتھے آ کے منگدا کچھ نہیں اس نوں ایتھے آن دا فائدہ بھی کوئی نہیں. جا کر مولوی تواڈے حق دعا کرن تے کوشش کیتا کرو آمین آکھن دی. دعا ہے مالک اللہ جڑے بیمار نے بیمار کربلا دی بیماری دا واسطہ مولا صحت کاملہ و عاجلا عطا فرما. جڑے تنگ دست نے مولا تنگ دستیاں دور فرما. جڑے بے رزق نے حلال تے کشادہ رزق عطا فرما. جنہاں کول پتر کوئی نہیں حیاتی والے ماتمی پتر عطا فرما. جنہاں نوں دتے نہیں مولا انہاں دیاں زندگیاں دراز فرما. آزاداری مظلوم کربلا آزاداری مظلوم کربلا دے جتنے دشمن ہیں سب نوں نست و نبوس فرما. دعا ہے میرے اللہ یزیدیاں دے ارادے خاک تے مٹی اچ ملا. لکھا کروڑاں دے ہکو دعا ساڈے بارے میں حد دی حجت خدا سرکار ولی اللہ سر شہنشاہ حضرت امام حسن عسکری علیہ السلام دے چند نبر کرم شہنشاہ ملک زمان وارث پنج تن بادشاہ دا مالک جل ظہور فرما. سن گنہگاراں نوں اس قابل بنا دے جو بادشاہ دے مبارک قدماں تے بوسہ دے سکیے. جڑا جڑا بندہ چاہندا ہے عزت ودے رزق ودے زواری نصیب ہووے کونین دے شہنشاہ دی زیارت ہووے او بندہ کھلے چہرے نال صلوات تلاوت فرمائے. زندہ و سلامت رو مل کے بولو نعرہ تکبیر. خالق لم یزل دنا بہت بلند بلند آواز نال نعرہ تکبیر. اللہ اکبر نعرہ رسالت. یا رسول اللہ نعرہ رسالت. یا رسول اللہ میٹھے مدنی دا جتنا نا سونا ہے اڈا سونا کر کے چاہو نعرہ رسالت. یا رسول اللہ کل امال حیدری. بھئی انجنے زاکرین تو لے کے مومنین تک جتنے بیمار نے بیماری دی شفا منگن تے جڑے ٹکر علی کلو لے کے کھاندے نے ہاتھ چاہ کے بولڑ حیدری. مشکل کشا علی حسینیت یزیدیت دو آجا حالا دی سین دے دشمن تلانت. بے شمار صبح شام سلوات آلے تطہیر تے باوازے بلند پڑو اللہ سامنے آگا. واجب الاحترام پیارے بھائی جناب رائے محب الحسن صاحب دا حکم دی تمیل ہو گئی الحمدللہ وعدہ وفائی ہو گئی. شبیر سردار دے عزت دار عزاداراں دی زیارت ہو گئی. جناب دی طبیعت ہووے تے تھوڑا جہا ذکر پاک سنا لو ممی جناب نوں تواڈیاں زندگیاں دراز ہون مالک تو انورشن دے رنگ لاوے. اے ذکر بندیاں دا محتاج نہیں. اے ذکر سونڈا دا محتاج نہیں. اے ذکر کسے لائی والے دا محتاج نہیں. کسے بجلی والے دا محتاج نہیں. توجہ ہے جناب دی بابا جی اجازت ہے نوکری پاک. اے ذکر کسے دا محتاج نہیں. میں چار لینا پیا پڑھدا میں پیدا رب ملک مقرر کر دیتے سادات دیتا بیاداری لئی.
نہیں جنہوں سمجھ آوے وہ بندہ سر نہ ہلاوے تھوڑا جا بولنا ہے غازِ مجلس ہے رب ملک مقرر کر دیتے سادات دی تابعداری لئی رب ملک مقرر کر دیتے سادات دی تابعداری لئی خود مرسل چل کے آگئنے حسنین دی پاک سواری لئی ہتھاں دی خیر ہووی ہتھاں دی خیر ہووی میں بسم اللہ کراں میں پیدا رب ملک مقرر کر دیتے سادات دی تابعداری لئی میرا ایتھے آیا تو میرا بڑا دل راضی ہویا ہے بھئی مجلس دا ایڈا پیارا اہتمام ہے جتھے لنگر پوند کروایا مومناں نوں توجہ ہے جناب جی جندا کھائیے اوندا گیت گائیے تے میرا دل کیتا ہے ربائی پڑھن تے میں پیدا رب ملک مقرر کر دیتے سادات دی تابعداری لئی خود مرسل چل کے آ گئے نے حسنین دی پاک سواری لئی او دن بے شک کائنات دی ہر مسجد مخصوص عبادت خانہ ہے کج ویڑے زینب چن لے نے شبیر دی ماتمداری لئی تہاڈیاں زندگیاں دے راز ہون بھائی کیا بات ہے تہاڈے ہتھاں دی خیر ہوے میں بسم اللہ کراں کہ خدا پاک کی رحمت تلاش کرتی ہے رسول حق کی محبت تلاش کرتی ہے وادن جہان والے ہیں تلاش جنت میں حسین والوں کو جنت تلاش کرتی ہے سبحان اللہ ہتھاں دی خیر ہے جوانی مانے جنہیں ہچ آگے حیدری بھئی تواڑیاں زندگیوں من مالک کو سلامت رکھن ایک ربائی دا حکم ہے میرے استاد محترم شباز پاکستان ملک ساجد حسین رکن بسم اللہ دا سواب ہوئے ہونا دی ربائی ہے اس ربائی دا حکم ہے بابا جی با جنت دی روڑا ہر پاسے پیانا او پڑھ دے رہن دے مالک جنت دے حسن حسین دو میں نہیں پچھلے بھی تھوڑی جی کوشش کریا بھئی مالک جنت دے حسن حسین دو میں سر غیران دے در کیوں جھکائی جانا ہے تے جڑے آپ محتاج نہیں جنتاں دے تو انہاں نوں گال نال نہیں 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 سارے بولو جڑے آپ محتاج نے جنتاں دے چاچو جی تو انہاں نوں گال نال لائی جانا ہے پنجاں بارہ دا اڈا کراس کر کے یارہ گنا تو ایویں لوائی جانا ہے انے واہ ڈرائیورا دین دے آ گڈی 200 کروڑ بجائی بھائی کیا بات ہے میں بسم اللہ کراں آغاز مجلس سے چڈا سونا پہ بول دے تہاڈیاں زندگیاں دے راز ہون اے ایک صلوات میرے شبیر دی ذات تے باواز بلند پڑھو اللہم اعوذ باللہ الصلات والسلام على سيد الأنبياء بیٹھے ہو ٹر گئے ہو اچھا کے ہے سلیل میزان جہالت میں گور تول رہا ہے میزان جہالت میں گور تول رہا ہے میزان جہالت میں گور تول رہا ہے پیمانہ تبلیغ میں سم گھول رہا ہے گر یا علی سمجھو شیطان کی محفل سے وہ بول رہا
تھوڑیاں زندگی اندر آ جاؤ تھوڑیاں زندگی اندر آ جاؤ بسم اللہ بابا جی یا او عالم سی اے سید دارین ابل حسنین ضربات علی او فی یوم الخندق افضل امام حسین تو رنگ لاوے میری توقع میری سوچ تو سونا تسی سن دے پائے ہو توجہ ہے جناب دی کیوں چپ دیا موراں لگ گئی یعنی کون پیادا ہے کہڑے ویلے پیادا ہے کس ٹائم پیادا ہے توجہ ہے جناب دی اے تسی سن دے بڑا سونا ہو تے کمال تسی سن رہے ہو ذاکر میں نان سٹاپ امبریکاں نہیں توجہ ہے جناب تیرا دل بولے تے تو بولنا ہے خونے جگر لا کے پڑھن دا دیاں توجہ ہے جناب دی کیڑے ویلے دی گل کوفے دا بازار ایک دکاندار اے دا نام ہی سمت مارے کھجوڑا دا وپار علی نال وڈا پیار بولو یار جڑے بول سنگ دے ہچ آ گئے ہے علی سردار نال پیار ہے بابا جی کوفہ شہر علی سردار دی شاہی بابا جی اتفاق نال ایک مومنہ مائی دی شادی رائے صاحب ایک منافق نال ہو گئی قسمت مومنہ مائی دی او دی شادی منافق نال ہو گئی مومنہ مائی گھر آٹا پی گن دی منافق گھر وڑا ہے لو پہلی گل تے پہلی دعا ہو سکے ہر ویلے علی علی کردی رہنی ہے کسی ہوری پیر دا نام ہی چا لیا کر ہائے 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 بولو تو صحیح یار ہر ویلے علی علی کردی رہنی ہے کسی ہوری پیر دا نام ہی چا لیا کر مسکرا کے آدھی اللہ اور پیر ہی کوئی نہیں بنایا ہائے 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 بولو یار جڑے بول سنگ دے ہو بھائی اللہ اور پیر ہی کو نہیں بنایا ہو سکتا تو آ دیے میرا مولا علی زمین دے رستے نال آسمان دے رستے بہتر جاندا ہے موت و زندگی تے قادر ہے علی شہنشاہ جے میں تیرے مولا علی نو دال لا لا فراڈ لا لا سارا دن مجلس سنی ہے ٹھیک ہے تے اے جملہ تو انو رات بستر تے بھی یاد آسی جڑا میں آکھن لگا ایتھے علی وسدا ہوئے بندہ چپ کر جائے ہو ہی نہیں سکتا ہو سکے جے میں تیرے مولا علی نو دال لا لا فراڈ لا لا دھوکے بازی کر لوا بت من جائیں دی جے میں تیرے مولا علی نو دال لا لا فراڈ لا لا دھوکے بازی کر جا بت من جائیں دی چاچا جی آٹے چو ہاتھ باہر کٹ کے دی من تے اج پتا لگا تیرا تے پیو ہی کوئی نہیں میں تے اج پتہ لگا جیڑا علی دا منکر ہوے ہوندا چھتیاں ضلعے پیو کوئی نہیں توجہ ہے جناب دی ہو سکے جے میں لا کے دال آ جاوا تے مڑ ہو سکے جے تو خیری سلامتی گھر آ جائے پھر جیڑا تیرا مذہب اوو میرا مذہب ملون گھروں ٹریا ہے نکرانی مصلی عبادت بچھایا ہے دو رکعت نماز نفل ادا کر کے اے انج ہاتھ بن کے ادی حسنین دے لکھونی نکرانی دی لج تیرے حوالے ہائے ہائے انہاں گلاں تے بولیا کرو یار میں بسم اللہ کراں صدقے جاواں نکرانی دی لج تیرے حوالے ایتھے دکان دا منظر کی ہے سرکار میں سمجھ تھے بیٹھے نے اے دکان دا ذرا منظر ویکھنا ہے اے ایتھے چاچا جی گلا پیا ایتھے پیسے والا ایتھے پیسے والا گلا اے اے کھجوراں والے ٹوکرے علی سردار کراما کراما ٹر دیا لجپال دی آواز آئی میسم کیا حال ہے مولا میں ٹھیک ہاں لجپال فرمایا میسم جی مولا علی سردار فرمایا میسم میرا دل چاہتا ہے تیریا کھجورا میں نہ ویچاں ہائے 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 بولو تے صحیح نہ اس نو آدھے نہ صحابی علی جی مولا انجات بن کے ادا بچڑے جینی میں تو تیرا نوکر ہوں تو کائنات دا بادشاہ ہے یہ نکی جی دکان ہے لجپال فرمایا تین پتہ کوئی نہیں تیرے نال مینوں پیار ہی وکھر ہے
سرکار میسم نلائن نہیں سملے ٹور پہ علی سردار ہے ایتھے بند بے گئے پریاں دے بندے بیٹھے ہو جٹکے بندے بیٹھے ہو گل تسی نہ سمجھو تے کون سمجھے گا ایتھے علی سردار بہ گئے تقدیر گانا بنیا ملون نو آئے ہائے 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 اے اے ٹور آیا یا علی میرا سلام لاجپال فرمایا آگے ہائے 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 جاگنا بھئی جاگنا امام او ہوندا جڑا دلاں دے رازاں تو واقف ہوئے امام او ہوندا جڑا نیتاں جاندا ہوئے امام او نہیں ہوندا جڑا دو بانے اگلیاں نوں وڈاوے تریجا گھر لے آوے انج نہیں حج آ گیا ہے نری جناب دی گلے پائے انج کیتا مطلب پتا لگ جائے تازہ گاہ کئی کھجورا چاہیے چند قدم گیا لاجپال دی آواز اوتنیاں لے جی جتنیاں میسم دیندا ہے آدھے مولا میں روز دا گاہ کان لاجپال فرمایا میرے کلو آج لئی یعنی بابا جی اپنی گلی دے موڑتے ہیں لو جی ربائی پڑھن لگا اپنی گلی دے موڑتے آیا آدھے کھجورا چیک تے کریں گے کیوں جی یہ کھجورا نے بابا جی دو کھجورا چاہیاں منہ وچ پائیاں گٹلی ائی تھی اٹک گئے اینج نہیں اینج ہائے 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 ویدے پے تسی وی جی اے اینج گٹلی اٹکی ہے چہرے تے موت دی زردی آئی ہے دروازے تے آیا سوجا دروازہ کھولے سینے چھ منہ پر نے ڈگا ہے ہن جڑے بندے نو اشارے دی سمجھ آونی اون ربائی دی وی سمجھ آ جانی سینے چھ راجی منہ پر نے ڈگا ہے زوجا چاہ کے اٹھایا تے زوجا نے ویکھ کے کردا ہے ہائے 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 تواڈیاں زندگیاں امن بھائی جڑے حاضر بیٹھے ہو بھائی کیا بات ہے چلو جڑے بندے پچھلے نہیں بول سکے ایک اشارہ ہور کردا ہوں زندگی دراز ہو بھی جوانی مانے اے اینج کر کے کردا بابا جی اے اشارہ ویکھنا ہوئے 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 سمجھ نہیں آئی ہو سکیا مرنی پیو دے بچے میں تے کدی کسے گونگے نال گل نہیں کیتی کی یاد ہے نہیں سمجھا سنگیا زوجا دوڑی اپنا زانو زمین تے لا کے ادھا سارا بڑی جھولی رکھ ادھے پاسے وے کیا دیے تو علی دا مل کرے میں علی دی کنیز ہو کے پیانی ہے کیوں چھوپ دیا مہرا لاگ گئی علی ہتھاں دی خیر ہوئی ہتھاں دی خیر ہوئی اچھا کہ حیدری تے پیا کرنے عجاب اشارے ازمیش علی دی کرن گئے او بات بختا دا سردار جڑا عرش تو فراش دے حال دسو تے او تا تو کیتا انکار وے جڑا بغض علی دے لال رکھے او لعنت دا حق دا ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਵਾਲ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਵਾਲ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਵਾਲ ਭਈ ਇੰਜ ਲਈ ਹੱਥ ਉਠਾਓ ਹੈ ਬੋਲੋ ਲਾਲ ਕਲੰਦਰ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਅਲੀ ਅਲੀ ਦੇ علی علی آکھن نال زندگی بددی ہے توجہ ہے جناب دی علی علی آکھن نال زندگی بددی ہے توجہ ہے جناب ربائی سنائیے جناب نو اگلی مومنہ مائی ہوئی ہے پریشان آواز آیا مومنہ مائی پریشان نہ ہو بزرگو مومنہ مائی سوچا ہے میرے تو اندے تو سوا گھر وچ بندہ اور دوجا تے ہے کوئی نہیں یہ آواز کتھوں آیا ہے آواز چاچو جی اے ایتھوں آیا ہے ہائے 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 جاگنا بھائی جاگنا علی سردار ہے میں تنے نہ قسیم رزق علی بن گئے میں دسنا چاہنا ہر چیز تے تیرا تے میرا مرشد قادر ایتھوں آواز آیا آواز کیڑا آیا ہے آواز آیا ہے اے بول کے ویکھے منہ کھول کے ویکھے تے پیا بول کھجور دا دانا تے تے نہیں زنی علی دے بار دیا چا اندے حلقے چ
ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਮਨ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਮਨ ਭਾਈ ਸਾਡੀ ਕੌਮੀ ਜ਼ਬਾਨ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਵੇ ਉਰਦੂ ਸਾਡੀ ਇਲਾਕਾਈ ਜ਼ਬਾਨ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਵੇ ਪੰਜਾਬੀ ਪਸ਼ਤੋ ਵਾਲਿਆਂ ਕੋਲ ਜਾਈਏ ਉਹਨਾਂ ਦੀ ਇਹ ਪਸ਼ਤੋ ਸਿੰਧੀਆਂ ਕੋਲ ਜਾਈਏ ਉਹਨਾਂ ਦੀ ਇਹ ਸਿੰਧੀ ਤਵਜੋ ਹੈ ਜਨਾਬ ਦੀ ਜਿਹੜੀ ਚੌਥੀ ਲੈਣ ਪੜਨ ਲੱਗਾ ਨਾ ਇਸ ਤੋਂ ਠੇਠ ਪੰਜਾਬੀ ਦੀ ਹੋਰ ਲੈਣ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੀ ਜਿਹਨੂੰ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦੀ ਨਾ ਸਮਝ ਆਈ ਹੋ ਸਕਦਾ ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਗੱਲ ਦੀ ਨਾ ਸਮਝ ਆਵੇ ਉਹ ਬਿਨ ਇਜ਼ਨ ਅਲੀ ਦੇ ਬਾਰ ਦਇਆ ਸਾ ਇੰਦੇ ਹਲਕੇ ਚ ਬੈਠਿਆ ਰਾਣੇ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਹੋਣ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਕੌ ਲੈਣ ਦਾ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਬਣਾਏ ਬਣਾਏ ਨਾ ਬਣਾਏ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀਏ ਜਨਾਬ ਜਿਹਨੂੰ ਲਜਪਾਲ ਲੱਗੇ ਉਹ ਬੰਦਾ ਸਿਰ ਨਾ ਹਲਾਵੇ ਜ਼ਬਾਨ ਹਲਾਵੇ ਐਲੀ ਲਜਪਾਲ ਲਜਪਾਲ ਪਾਪਾ ਜੀ ਐਲੀ ਲਜਪਾਲ ਘੋੜੇ ਕੋਲ ਆਉਂਦਾ ਬਿਸਮਿਲਾ ਪੜ ਕੇ ਤੇ ਪੈਰ ਚੜਦਾ ਹੈ ਫਿਰ ਮੇਰਾ ਜਦੋਂ ਘੋੜੇ ਕੋਲ ਆਉਂਦਾ ਬਿਸਮਿਲਾ ਪੜ ਕੇ ਤੇ ਪੈਰ ਚੜਦਾ ਉਹ ਦੂਸਰੀ ਰਕਾਬ ਵਿੱਚ ਰੱਖਦਾ ਹੱਥ ਉਠਾਓ ਹੈਦਰੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਦਿਲ ਲੱਗੇ ਪਾੜੀਆਂ ਦਿੰਦੀਆਂ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਐ ਉਸਤਾਦੇ ਮੋਹਤਰਮ ਮੇਰੇ ਸ਼ਬਾਦੇ ਪਾਕਿਸਤਾਨ ਮਲਕ ਸਾਜਦ ਹੁਸੈਨ ਰੁਕਨ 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 ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਮਣ ਹੋਮਣ ਬਾਬਾ ਜੀ ਮੋਹਰਮ ਪੜਦੇ ਪੈਣ ਕਿਲੇ ਬਟੀਆਂ ਤੇ ਵਾਪਸੀ ਤੇ ਅਟੇ ਨਾ ਸ਼ੇਖਪੁਰੇ ਰੋਡ ਤੇ ਕਿਉਂਕਿ ਨੌ ਦਾ ਦਿਹਾੜਾ ਆਈ ਤੇ ਦੁਕਾਨਾਂ ਬੰਦ ਆਣ ਉਹਨਾਂ ਵੇਖਿਆ ਇੱਕ ਦਰਸ ਦਰਸ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਸ਼ਗਿਰਦਾਂ ਨੇ ਗੱਲਿਆ ਪੁੱਤਰ ਪਤਾ ਕਰੋ ਯਾਰ ਮੈਨੂੰ ਤਰੇ ਬੜੀ ਲੱਗੀ ਪਿਆਸ ਲੱਗੀ ਹੈ ਤੇ ਇਹ ਦਰਸ ਚ ਪਾਣੀ ਲੈ ਬਾਬਾ ਜੀ ਉਹਨਾਂ ਕਹੇ ਜੀ ਠੀਕ ਉਹਨਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਇਆ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਉਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਨਾ ਕਿਹਾ ਬੇਟਾ ਪਾਣੀ ਚਾਹੀਦਾ ਉਹਨਾਂ ਕਹੇ ਜੀ ਅਸੀਂ ਆਪਣੇ ਉਸਤਾਦਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲਈਏ ਬੋਲੋ ਸਹੀ ਯਾਰ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ ਆਪਣੇ ਉਸਤਾਦਾਂ ਕੋਲ ਪੁੱਛ ਲਈ ਉਹ ਅੰਦਰ ਗਏ ਤੇ ਨਾ ਕਿ ਉਸਤਾਦ ਜੀ ਬਾਹਰ ਕਾਲਿਆਂ ਕੱਪੜਿਆਂ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੇ ਕਾਲਿਆਂ ਕੱਪੜਿਆਂ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੇ ਤੇ ਪਾਣੀ ਪੈ ਮੰਗਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਕਿ ਠਹਿਰ ਜੋ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਆ ਲੈਂਦਾ ਉਹ ਬਾਵੇਰੀ ਬਾਹਰ ਆ ਗਿਆ ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਬਾਵੇਰੀ ਏਡਾ ਵੱਡਾ ਡਿੱਟ ਏਡੀ ਤੌਣ ਪਤਲੀਆਂ ਪਤਲੀਆਂ ਲੱਤਾਂ ਨੇ ਤੇ ਇੱਕ ਲੱਤ ਤੋਂ ਲੰਗੜਾਉਂਦੇ ਪੈਣ ਯਾਰ
سمجھ نہیں نہ توانو آئی تاکہ یا علی مدد ہو سکیا سی او نہیں آدھنے میں بھی سوچی پہ گیا بھائی انج پیر ہو ہی نہیں سکدا سمجھو ہے جناب جی اے ساڈے علاقے دے وچ دور قسم دے توتے ہوندے نے ایک کاٹھا ایک را جڑا را توتا ہوندا او گلاں کردا ہے او لنگڑاندے اننا ہو سکیا سی علی دی اولاد ہاں سمجھو ہے جناب جی علی دی اولاد ہاں استاد انہاں دے پاسے ویکھیا جے نے منگتائی رو کو شاہ سج بنے نہیں گل دی سمجھ آ رہی ہے جناب نو ویکھیا جے نے منگتائی رو کو شاہ سج بنے منگتائی رو کو شاہ سج بنے تنگ ٹٹ چا کے ہن را سج بنے خیر ہوئے ہتھاں دی خیر ہوئے بسم اللہ حجا حیدری خیبر دا میدان اللہ دا نبی حیران پریشان دو میں گلاں غلط نے نہ نبی حیران ہوندا ہے نہ نبی پریشان ہوندا ہے نبی آدھی اس نو نے جڑا کائنات نو حیران کر دے وے سرکار فرمایا 39 دن گزر گئے اللہ دا پیغام آیا بلا اونوں جن دے ہاتھ اُتے فتح لکھی ہے ہائے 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 اللہ دے نبی نے آواز ماری اپنے ویر علی نو مدینے وجہ ہے جناب جی سرکار سلیمان قدم چوم کے آدھے مولا میری آواز بھی علی سردار تائیں پہنچ جاسی ہونا کہ جی پہنچ جاسی علی سردار دے قدم چوم کے جناب سلیمان آدھے مولا جلدی آؤ تو اڈے تو بغیر اڑنی بدی نہیں پئی جناب سلیمان نو ویک کے علی سردار آدھے نے ڈسا خیبر دے حالات کی نے اگر کسی چیز دی کوئی شے دی لوڑ ہے تے میں لے آواں کوئی چیز کسی چیز دی لوڑ ہے تے میں لے آواں جناب سلیمان علی سردار دے مخاطب ہو کے آدھے نے تم بے شمبے مکے ہو ہتھڑیا کمیاں گلاں دی سمجھ آ رہی ہے میری دی بسم اللہ کراں آدھے نے تم بے شمبے مکے ہو ہتھڑیا کمیاں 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 کئی نیاں نظراں نے دھوڑے ہتھ جمیاں جاگو یار جاگو بسم اللہ کراں تم بے شمبے بکے اٹھڑیا گندیا تم بے شمبے بکے اٹھڑیا گندیا کئیاں دیاں نظراں نے کھوڑے ہتھ جمیاں کئیاں دیاں نظراں نے کھوڑے ہتھ جمیاں ساڈے کول باقی ہور اللہ یا مصلا اللہ یا مصلا سارا کچھ سارا کچھ ہو گیا ہضم امام حسین تو انہوں کسے کمینے دا محتاج نہ کرے ایک قصیدہ ہور پڑھئے جناب سارے دا دل ہے ایک سلوات پڑھو تو اسی قصیدہ پڑھئے قصیدہ اردو زبان دا پڑھن لگا کہ جڑا بندہ ایتھے آندا ہے مجلساں ذکر وچ آندا ہے اس نوں ملدا کی توجہ ہے جناب جی سارا دا دل ہے پڑھیے قصیدہ ایک سلوات پڑھو تو میں قصیدہ پڑھاں ہاں جو بھی مجلسوں میں آ گیا اس کا یہ مقام ہو گیا جو بھی مجلسوں میں آ گیا اس کا یہ مقام ہو گیا لو فرد ثانی کائنات دی قیمت دی سنن لگا ایتھے جڑا بندہ ہوندا ہے اس نو ملدا کی ہے جو بھی مجلسوں میں آ گیا اس کا یہ مقام ہو گیا جو بھی مجلسوں میں آ گیا اس کا یہ مقام ہو گیا جو بھی مجلسوں میں آ گیا اس کا یہ مقام ہو گیا جو بھی مجلسوں کا
ہتھاں دی خیر ہوے یار ہتھ کسے کمی دا محتاج نہ ہوے یار تواڑیاں نیاں من مل گئی دعا اے فاطمہ خلوص دا منبع شہنشاہ عرب فخر آدم ایمان دا پیوت دین دا دادا بندیاں پتر ہو پون تے واتوں انہاں نوں پڑھان دے لکھان دے نے کوئی جج بن گیا کوئی ایڈووکیٹ بن گیا کوئی افسر وڈے لگ گئے آ تینوں دساں حضرت ابو طالب علیہ السلام دو بچیاں نوں پالیا تو او بچے بنے کی نے سر چھنا تے گل کڑی پیانا رب لئی او بلند کر دیا ایک بابا جی سائل آ گیا سرے تے کھجوراں دا ٹوکرا انگلی نال نکا جیا بچہ آدھے مولا تحفہ قبول کرو لاجپال فرمایا صدقہ یا خمس ہے ہائے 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 جاگنا یار جی صدقہ ہے لاجپال فرماؤ کی دے گا آجو آجو تو اڈے والا نظام آ گیا ہے کھانا صدقہ بھونکنا سیدان نو ہائے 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 اس اٹھ کھجوراں چاہیاں چار اپنے پتر نوں دتیاں نے بابا جی اس گٹکاں وی نہیں کڈیاں اس اندر سٹ چھڑیاں نے توجہ ہے جناب چار کھجوراں چاہ کے امام حسن مجتبال کیتیاں لجپال فرمو میرے ہاتھ نال وی نہ لامی اے بندہ روایت کردا ہے جدوں میں ویکھیا سرکار دا زہری بچپن ہے جدوں ہاتھ اٹھیا تے مینوں انج لگا جویں علی دا ہاتھ اٹھ گیا لے بھائی اپنی ڈیوٹی کرے تیری زندگی ہوے آ جا مولا ویکھو تہاڈا وی بچہ ہے میرا بھی بچہ ہے او بندہ آئی نہیں جڑا ایس لین تے نہ بولیا تے دکھ لگے گا اس بندے تے جڑا نہ بول سکیا میں پنڈال اٹھ دے ویکھنا تیرے دل وچ دعا نکل جائے تے میرا سفر آسان ہو جاوے ادا مولا تہاڈا وی بال ہے میرا وی بال ہے تہاڈا وی بچہ ہے میرا وی بچہ ہے تہاڈا وی بال ہے میرا وی بال ہے اللہ دے نبی سال دے پاسے ویکھیا دین آ میں دل دے ساتھ تیرے والا بال ہویا بھائی کیا بات ہے تسا مل پا مالک تو سلام رکھے کونین دا شہنشاہ تانوں کسے کمینے دا محتاج نہ بنائے جیندا زمانہ محتاج آوندیاں دھیاں جنگلیں چرو لگیاں بس بھائی بہت زیادہ پڑ گیا جڑی ستر دا حکم ہے کوئی تانوں سنان لگا او میں دھارائن قربان کر دیواں جیندہ زمانہ محتاج آ اندیاں دہیاں جنگلیں چرو لگیاں فضیل جنہیں دل لو بھی انجھ سنیا کر مسحب کوشش کیتا کر غریب بن کے سنن دی میں صدقے جاواں کسے دا لگا کچھ نہیں رسول دی دھی دا بچیا کچھ نہیں
حکم ہویا ہے جو بین کربلا دے سب تو چھوٹے شہید دا سنا میں صدقے جاواں جڑا پیو دیاں ہتھاں تے کسے آئے اے میں صدقے جاواں مالک تو سلامت رکھے دو یا چار منٹ میرے لوے کی آک جانے 1400 میل دی تھکی ہوئی سین جانے بابا جی وسدا ویلا امراؤ القیس دی حویلی جناب امراؤ القیس دی زوجہ قریب آ کے ادی مدینے والیاں سیداں نو خط لکھو آدن کیڑا خط رو کے ادی مدینے والیاں سیداں نو خط چ لکھو تواڈی امانت پروان چڑھ گئی ہے جڑے قدیمی عزادار بیٹھے ہو تہانوں پتہ لگ گیا جو میں پڑھنا کی چاہنا وا دو منٹ میرے لو ویک تہاڈی امانت پروان چڑھ گئی ہے مراو لکیس دی آواز ہے یہ ہے میری دھی رباب جوان ہو گئی ہے بابا جی دو کنیزاں نوں گلیا جاؤ میری دھی نوں بلا کے لو 14 کنیزاں دے درمیان میری سین تشریف فرمائی علی اصغر تے سکینہ دی ماں 14 کنیزاں دے وچ پیکی حویلی وچ بیٹھے ہن تے کنیزاں آ کے دین سین تہانوں تہاڈے بابے یاد کیتا ہے اٹھئیے ایک قدم رکھے وقت رک گئی ہے اے سین رک گئے رو کے دی ہیں کدی میں بابے دے سامنے گئی ہاں اے میں صدقے جاواں میں بسم اللہ کرا تیاری کری میں بسم اللہ کرا میں کدی بابے دے سامنے گئی ہاں عزت والے قریب آئی بابے دے میرے آقا امراؤ القیس دی آواز آئی ہے میرا لال جی بابا آ میں تینوں تیرا جہیز وکھاواں اے ایک میں گل تیرے نال کرنی تے میں وین کرن لگا تیرا جہیز وکھاواں بابا جی اتلے اتلیاں پوڑیاں تے اتلے کمرے چائن پچھلیاں چھانکیاں کھڑکیاں کھولیاں ویکھ دین میرا لال اے ہٹ اے شتر اے گھوڑے اے ناکا اے سب تیرا ہے پیو دی کنڈ تے ہاتھ رکھ کے آدھی بابا اے چیزاں پتراں نوں دے دیاں اے چیزاں پتراں نوں دے دیاں نے میں تیری دھی آ رو کے آدھے جنہاں دی نوں پی بننی ہے انہاں نوں انہاں شیاں دی لوڑ بڑی ہے بسم اللہ کراں عزت والے والے رو کے آدھے آ ہن تین میں تیرا خاندانی ہتھیار وکھاواں اے گل تے میں وین کرن لگا جڑے سید بیٹھے ہو نکرانی دا پتر سمجھ کے دعا کر دے ویا ہے آ میں تینوں تیرا خاندانی ہتھیار وکھاواں بابا جی ایک کمرے چ ہے نے شیشے دا صندوق کھولیا ہے بابا جی وچوں تیر کمان باہر کڈیا ہے دیکھ کے دن اے تیر اے کمان ہے تیر چلے پائی دے چھپتا نہیں ایویں بابے دی کنڈ چون کے دی بابا اے گلا پتراں نوں دسی دیاں نے میں تیری دھی ہاں آخری ویلا منت لانی ہاں اصغر نو انج نہیں
حسین قرآن دا میلا گدی ادا اے دی مننی کوئی نہیں سید آدا ظالما قرآن نے ناک کے قرآن دا آخری بڑا اے گھٹ پانی دا دیو میرا پتر بچ کو سی ادا شبیر پیونا آپ بھی بچے دا بہانہ کردا اے سید پتر دے منہ تو کپڑا ہٹایا اے رو کے ادن میرے لال او شے مانگ جڑی خیمے چ منگی اے تے تلا جڑا نکی اولاد نے بیٹھے نکے نکے ہاتھ چا کے علی اصغر بادشاہ نے مدد رکھے رو کیا دنو کو میش کی آلیو شامیوں کو فیو منو تس کھا گئی شمر بناؤں جلدی دن آلا برمالے دے کول آیا آکے دا تو بڑا تیر انداز ہے جلدی کر بچے کو تیر دا پانی پیا بچے تیجی باری پانی پلایا منگیا تے ساڑی فوج آپ سے چلڑ بیسی پیچھو لوگ آ دے آن جلدی کرو یار دو گھٹ پانی دا دے ہوئے تے معصوم دے آدھا جلدی کر تیر چاہے اس کو تیر چاہے جڑا جمنا ہے گھوڑے ہیں ہمارے تیر چلے پایا زانو زمین پہ لایا اصغر دگال دا نشانہ بنایا یہ سکر نشانہ بنایا شمر نشانہ چکے آوا دو جی باری جڑا تریجی باری چکے شمر کھوڑا آگیا دا تو بڑا تیر انداز ہیں تیرا نشانہ چکتا کے ہوئے آدھا ظالمہ اللہ جانے او خیمے دے درد دے ماں ایسی یا رہے جڑی رو رو کے آدھی ظالمہ اپنا تیر میں یا حسین دماغ لگے میں صدقے جاواں عزت والو اس زانو زمین تے لایا اصغر دے گل دا نشانہ بنایا دوڑی رب روکے آدھا لاج پتہ لگائے میرے پیو میرے داج تیر کمان کیوں رکھایا جو میری سائن اپنے کمے دے اندر گئے اپنا پیکا سدو کھولا ہے پچھو تیر کمان بار کٹیا ہرمل دی گردن دا نشانہ Yeah.
اللہ تیرے مدد دے جائے سر تے ماتم رب الجہاں